امثلو تے پھر جڑے نقل کر کر کے انہاں جیو جے ہوندے ہیں جڑے نبیاں دی پیروی کردے ہیں، یعنی سب کو زیادہ تکلیفاں کائنات نبی نو آمنی ہیں، پھر اس نو جڑا اس نبی دے پچھو ٹرے تے پھر اس نو جڑا اس بندے دے پچھو ٹرے جڑا نبی دے پچھو ٹردا پیا۔ عجیب معاملہ ہے کہ ایمان والے ٹوٹ کے چاویں تے تکلیفاں بھی سب کو زیادہ کائنات وچ انہاں نو آویں، بلکہ اللہ لب کے انہاں نو تکلیفاں دے وے۔ سورہ بقرہ دے وچ اللہ فرمائندا ہے ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، اسی آزمائش کرنے ہیں اشد حبا للہ، دوے پاسے آندا پہ میں انہاں دی آزمائش کرنا ہاں، تریے پاسے حضور آندے پہن سب کو زیادہ آزمائش نبیاں دی ہوندی ہے، سب کو زیادہ تکلیفاں نبیاں تے آمدیاں ہیں، پھر جڑے انہاں نبیاں دے پیچھے ٹردے ہیں، پھر جڑے انہاں دے پیچھے ٹردے ہیں، اے معاملہ کی ہے؟ عجیب گل ہے نا، محبت بھی کریے تے آزمائش بھی جھلیے تاں عاشق کھائے جا بھی۔ جڑا عشق ہے صوفیاء دے نزدیک 4 درجے ہیں انسان دے جنہاں نو چڑھ کے انسان عشق تے پہنچدا۔ عشق دا لفظ جڑا ہے اوندا لغوی مطلب ہے پھٹ جاونا۔ عربی دے وچ عشقا اے بیل نو آندے، اے ایک بیل ہوندی انگور دی میں بیل ہوے، ایک ویل ہوندی ہے جنوں اسی آکاس بیل آندے ہیں اردو ہے، پتہ نہیں ایتھے چمبل اونوں آندے ہو، پتہ نہیں کی آندے ہو، مینوں نہیں پتہ، اے درختاں دے ارد گرد او لپٹ جاندی ہے پیلے جے رنگ دی، بیر مار اسے بیر کول او طاقت لیندی پئی ہوندی اوندی جڑ تو تے اسے بیر نو سکا دیندی ہے، اینو عشق آندے عربی دے، یعنی اسی عاشقان رسول جس ویلے آندا ہے نا کوئی مینوں عاشقان رسول دی محفل تے میں حیران ہونا کہ شاید اینو حالی تائیں عشق دا پتہ ہی کوئی تاں ایڈا وڈا دعویٰ کردا پیا۔ ہن صوفیاء آندے کہ عشق تائیں پہنچن واسطے 4 زینے ہیں۔ پہلا ہے طلب، دعا ہے رغبت، تیسرا ہے محبت، چوتھا ہے عشق۔ انہاں 4 نو سمجھ لو تو اپنی کہانی ٹر پوسی تھوڑی جی، انہاں کے سادی جی تقریر کرو، اس کو زیادہ سادی تقریر میں کر نہیں سکتا، لیکن چور چوری تو جاندا، ہیرا پھیری تو نہیں، عشق تے بھی بولیندا پیا ذرا ٹیکنیکل اعتبار دے نال بولیندا۔ طلب آسان جی گل ہے، منطقی گل ہے، مینوں اس چیز نال عشق نہیں ہو سکتا جن دی طلب میرے دل وچ نہ ہو، ڈیمانڈ ہونی چاہیے دل۔ کھانا چنگا ادن لگتا ہے جدن بندے نو بھوک لگی ہوے، جے طلب ہی نہ ہوے تے کھانا جی ہو جے ہوے بندہ منہ موڑ لیندا ہے۔ طلب آغاز ہے عشق دے سفر دا، تے طلب تو بات ضروری نہیں کہ اگر مینوں بھوک لگی ہے تو میں ہر کھانا کھا لواں، ہو سکتا ہے اس ویلے بھوک تو لگی ہے پر دل کرندا پہ بھنے ہویا گوشت کھاواں، یا دل کرندا پہ فروٹ کھاواں، یا دل کرندا پہ پلا کھاواں۔ ہن طلب تو ہے لیکن رغبت کیڑے پاسے آندی؟ پلا دے پاسے جانا، بھنے ہوئے گوشت دے پاسے جانا، یا انگوراں نو ہاتھ مرینا؟ جب تک رغبت نہ ہوئے، انسان کسی دے پاسے راغب نہ ہوئے، اندے نال عشق نہیں ہو سکتا۔ ذرا اس گل نو توجہ نال سن لو، کسی نے علمی اعتبار نال عشق تانوں کوئی نہیں سکھاونا، مینوں پتہ ہے۔ پہلا زینہ ہے طلب، دل وچ بھوک ہوے عشق دی۔ پھر کئی معشوق ہیں دنیا دے وچ رغبت کے دے پاسے ہوندی ہے، اون دے نال عشق ہوسی۔ رغبت تو اگا ہے محبت، محبت لفظ حبا تو نکلے ہے، حبا آندے بیج نو، تے جب تک بیج نو زمین وچ اپنا کھبا نہیں دیندے ہو او بیج درخت نہیں بندا، یعنی جن دے پاسے رغبت ہوئی ہے او دل وچ کھب جاوے، اینو آندے محبت۔ تے پھر او کھبے تے جویں او کی نا دسیا بیر ماں
بیر مار جویں بیر مار اندے وچوں نکل کے تے اونوں ہی کھا جاندی ہے جس ویلے او معاملہ ہوئے تو اونوں عشق اللہ تعالیٰ انہاں چاراں مقامات تے انسان نو قرآن دے وچ حدیث دے وچ اللہ نے اپنے آپ نو بطور معشوق پیش کیتا کیڑے چار سٹیجز ہیں طلب رغبت محبت عشق چارے ہیں نا ہون اللہ تعالیٰ طلب دے مقام تے حدیث قدسی ہے مشہور کہ اللہ تعالیٰ فرماتا ہے یا بنی آدم اطلبنی تجدنی اے آدم دے بیٹے تو مینوں طلب کر میں تینوں لب جاواں کیا حدیث قدسی ہے یا بنی آدم اطلبنی تجدنی فاذا وجدتنی وجدت کل شیء تے اگر میں تینوں لب گیا نا تو تینوں کائنات دی ہر شے لب جائے یا بنی آدم اطلبنی تجدنی اے آدم دے بیٹے مینوں طلب کر میں تینوں لب جاساں تے جس ویلے فاذا وجدتنی تے جس ویلے میں تینوں لب گیا جس ویلے تو مینوں لب لیا وجدت کل شیء یاد رکھو کائنات دی ہر شے اگر وہ چلی جاوے کوئی نہ کوئی اپنا بدلہ دے جاندی ہے میرا وقت جاندہ پہ ہے نا اس ویلے ضائع ہوندا پہ ہے تہاڈا وقت ہی جاندہ پہ ہے لیکن سانو بدلے دے وچ میلاد دی محفل دے وچ سونے دا ذکر کرن دا اجر دیندا پہ ہے دنیا دا مزاج ہے تواڈے کول کچھ لوے بدلے وچ کچھ دیندی ہے کسے دا پیو فوت ہو جاوے کتنا بڑا نقصان ہے لیکن اونوں پیو دی وراثت دی جائیداد مل جاندی ہے محی الدین ابن العربی الاندلسی رحمہ اللہ تعالی آپ دا ایک شعر ہے آپ فرماتے ہیں لکل شیء اذا فارقتہ عوض آنے نے کلیہ ہی دنیا کوئی بھی شے تیرے کول چلی جاوے تو ان دا بدلہ کوئی نہ کوئی تینوں لب جاتی بیوی ہے نا چلی گئی ہے اور آ گیا سے بچہ ہے فوت ہو گیا جے صبر کر لمے تیری جنت پکی بخار ہو گیا ہے صحت چلی گئی ہے یہ شکایت نہ کرے رب دی صبح تائیں سارے گناہ معاف لکل شیء اذا فارقتہ عوض ولیس للہ ان فارقت من عوضی آپ فرمائیں واحد چیز اللہ ہے اگر تیرے کو چلا گیا تیرے پلے ککھ نہیں رہا یا بنی آدم اللہ اس مقام تے ویکھو تیور ویکھو رب دے انداز ویکھو یا بنی آدم اطلبنی اے آدم دے پتر مینوں طلب کر تجدنی تے میری طلب رکھے سے نا پکی گل ہے میں تینوں لب جاساں دنیا دی چیزاں دی طلب رکھے سے ہو سکتا ہے لبن یا نہ لبن ایتھے معاملہ 100% ہے یا بنی آدم اطلبنی تجدنی تے جس ویلے فائدہ وجدتنی وجدت کل شیء تے جس ویلے تو مینوں میں تینوں لب گیا تینوں ہر شے لب جاسی طلب اللہ اندر رکھنی ہے تو میری رکھ ہن ماکھے طلب تو بعد رغبت آندی ہے رغبت دے وچ کئی معشوق ہوندے ہیں ایتھے عورت دی طلب بھی دل دے وچ ہے مال دی طلب بھی دل دے وچ ہے رسول دی طلب بھی دل دے وچ ہے اللہ دی طلب بھی دل دے وچ ہے ہن معشوق بناونا کینوں ہے اے فیصلہ کرے سی رغبت طلب تو ہے پتھر سے ہو خدا سے ہو یا پھر کسی سے ہو آتا نہیں ہے چین محبت کیے بغیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری رغبت دے مقام تے اللہ آواز دیندا ہے قرآن دے وچ سورہ توبہ دے وچ انا الی اللہ راغبون یہ وہ لوگ ہیں جڑے رغبت رب دے پاسے رکھیں دے اپنے حبیب نو آندے پہ فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اے محبوب جس ویلے ویلا ہوں میں نا تے رغبت کریں اپنے اللہ علیہ تیرے دل دے وچ تیرے صحابہ دی محبت بھی ہے تیری اولاد دی محبت ہی ہے فاطمہ تینوں جگر دا ٹکڑا لگدا ہے
تیرے دل دے وچ عائشہ دی محبت بھی ہے، تیرے دل دے وچ معاشرے دی محبت بھی ہے، لیکن فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، تیری رغبت دا اصل ہدف، اصل منزل رب ہونی چاہیے۔ ہن طلب دے مقام تے رب آندا ہے اطلبنی، مینوں طلب، رغبت دے مقام تے آندا ہے فرغب، میرے پاسے راغب، محبت دے مقام تے آندا ہے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی بقوم یحبهم ویحبونہ۔ اے مومنو مینوں تہاڈی کوئی پرواہ نہیں کہ دین تو پھر جا سو، پھرنا ہے تو پھر جا، تے جے پھر گیا ہے نا تے میں تے رب ہور قوم لے اوسا، یحبهم ویحبونہ، میں انہاں نال محبت کرے سا، میرے نال محبت کرے۔ دیکھو مولا کائنات حضرت علی فرمیندے ہیں ایک دن میں بازار ٹریا مدینے دے وچ تے میں ویکھیا ہر بندہ کوئی بندہ مال دے پاسے ویندا پیا، کوئی عورت دے مگر لگی ہوئے ہے، کوئی گناہ کریندا پیا، مینوں بڑی دکھ ہویا۔ میں حضور کو لایا، میں کہ یا رسول اللہ سانو کوئی ایسی دعا، کوئی ایسے کلمے سکھا دیو کہ اسی گناہ کر ہی نہ سکیں، اس جوگے ہی نہ رویے کہ گناہ کریے۔ حضور نے فرمایا او کلمات میں عطا کر دے ساں تانوں، لیکن اگر تسی گناہ چھڈ گئے اللہ تانوں تباہ کر دے سی۔ تہاڈی جگہ ہے کہ ایسی قوم لے اسی جیڑی گناہ بھی کرے سی تے ندامت بھی ہو سی تے توبہ بھی کرے سی تے رو رو کے اپنے رب نو منا بھی لے سی۔ اے حدیثاں لکائی جاندیاں لوگاں کول، بھئی جیڑا گل ہے تہاڈی روایت دے وچ بیان کرو، اگوں لوگاں نو فیصلہ کرن دیو۔ بہرحال اپنے موضوع تے آواں، طلب ہووے رب دی ہووے، رغبت ہووے رب دی ہووے، اگر محبت ہووے دل دے وچ رب دی ہووے، تے اگر عشق ہووے والذین آمنوا اشد حبا للہ، ٹوٹ کے محبت کرنا ہی عشق ہے۔ ہن عشق ہو گیا، ہن عشق دے کتنے درجے؟ لو جی ایتھے آگے جب پہلے تا جیڑی پہلے میں گل کیتی ہے چلو او تا پھر تانوں کسے سنا دیتی ہوتی۔ ہن عشق دے کتنے درجے؟ اے سمجھ آ گیا نا عشق تائیں پہنچنا کیویں ہے؟ طلب، طلب تو بعد رغبت، رغبت تو بعد محبت، محبت تو بعد عشق۔ ہن عشق دی پوڑی چڑھ گئے، اون دے کتنے پلے ہیں؟ اون دے 5 پلے صوفیان، کیونکہ عشق دی ہن گل مولویاں کول تے پوچھن تو رہے۔ سبحان اللہ، ہن رہے تو اللہ علیہ کو پوچھنا پو سی۔ اللہ علیہ آندے کہ عشق دے 5 درجے ہیں۔ پہلا ہے فقدان قلب، بندے دا دل گم جاندا، دل چلا جاندا، او دل اوندا اپنا نہیں رہندا، معشوق دا ہو جاندا۔ پہلا درجہ اول ہے فقدان قلب، درجہ دوم ہے تعسف، جیڑے لمحے محبوب تو بغیر گزر دین اس زندگی تے افسوس ہوندا ہے، عشق اے او دیر مارے جیڑی عاشق نو مریندی پئی ہے تاکہ صرف معشوق رہ جائے۔ اے اصول ہے عشق دا، عشق دوئی برداشت نہیں کرتا۔ عاشق بھی رہ جاوے تو عشق کامل نہیں، معشوق ہونا چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، این عشق جنہاں نو لگ جاندا سین سک جاندے وانگ کانیاں دے، کچھ سک جاندے کچھ مک جاندے، کچھ مار دیندے روگ تانیاں دے، تے جدو عشق ودھان دی سٹ وجے عقلاں بھول جاندے خاندانیاں دے۔ محمد بوٹیا قیدی عشق دے نہیں چھٹ دے، قیدی چھٹ جاندے نو جیل خانیاں دے۔ واہ بڑا شعر بھئی بار محل آئے۔ عشق دے 5 زینے ہیں۔ پہلا ہے فقدان قلب، دل تیرا تیرا نہ روے، معشوق دا ہو جاوے، کیونکہ جب تک دل تیرا ہے اندے وچ ماں سوائے معشوق اور محبتاں بھی آ سکتی ہیں، مال دی محبت بھی آ سکتی ہے، عورت دی محبت بھی آ سکتی ہے، بچیاں دی محبت بھی آ سکتی ہے، مکان دی محبت بھی آ سکتی ہے، زمین دی محبت بھی آ سکتی ہے۔ اس بار صوفیاں دن جیڑا عاشق ہوندا ہے اوندا دل اپنا نہیں رہندا، معشوق دا ہو جاندا ہے، اون دے معشوق تو سوا کوئی آ ہی نہیں سکتا، داخلہ حجرہ عشق دے وچ بند ہو جاندا ہے۔
تے دعا ہے تعصف کہ جیڑی ساہ بھی وہ بغیر معشوق دی حاضرات دے لیندہ ہے انہوں اندھے تے افسوس ہوندہ ہے۔ کسی نے پوچھے آئی کہ جناب زندگی کیویں گزاری، اس نے تو جواب دیتا آئی، اس آکے آئی میری زیست کا حال کیا پوچھتے ہو، بوڑھاپا نہ بچپن نہ میری جوانی، وہ چند ساتیں جو یاد دلبر میں گزری، وہی ساتیں ہیں میری زندگانی۔ تعصف جیڑا لمحہ محبوب تو بغیر گزریا ہوندے تے افسوس ہوندہ ہے، اے عشق دا دعا درجہ ہے۔ تے تیسرا درجہ ہے وجد۔ واجد عربی چاندے لبھن والے، وجد و عمل ہے جن دے نال لبھیا جاندا ہے۔ لبھیا کینوں جاندا ہے؟ موجود نو۔ تے صوفی آندے لا موجود الا اللہ، اللہ دے کائنات دے وچ اللہ تو سوا کوئی حقیقتاً موجود ہے ہی کوئی نہیں۔ وجد اے ٹپن دا نا نہیں، واجد ہے جیڑا لبدا پہ ہے، جس ویلے لب جاندا ہے یہ شے او واجد ہو جاندا ہے، تے جس ویلے موجود ہوندے تے چھا جاندا ہے موجود، اے وجد تاری ہوندا ہے۔ وجد تصوف دی اصطلاح دے وچ اس حال نو آندے جس ویلے بندے دا چین نہ ہوئے، ایک باری انہوں محبوب دی جھلک نظر آ جاوے تے ہن او تڑپدا پیا ہوئے کہ دوبارہ کدن لبسی، انہوں وجد آندے۔ پہلا درجہ فقدان قلب، بھائی پہلے سبق ریپیٹ کریے، طلب، رغبت، محبت، عشق، ہن عشق ہو گیا تو فقدان قلب، دل دے دے، تعصف کدائیں ہور جے دل لگدا ہے اندے تے افسوس ہوے، وجد معشوق دی جھلک نظر آ جاوے تے ہن تڑپدا رہے ماہیے بے آب دی طرح۔ تے چوتھا درجہ بے صبری، صبر نہ آوے جب تک دوبارہ لب نہ جاوے۔ عشق دے مراتب ہیں۔ تے پھر چوتھا سیانت، سیانت آندے ہیں کملا ہو جانا، مجنون ہو جانا۔ جیڑا سیانت تے نہیں پہنچیا وہ ولایت تے نہیں پہنچیا۔ صحابہ نو حضور نے فرمایا اللہ نو یاد کرو، صحابہ نے آکھیا کیویں یاد کریے؟ فرمایا انج یاد کرو کہ لوگ تانوں مجنوں آکھن۔ ولایت ہوش منداں واسطے نہیں، جیڑا اپنا ہوش قربان کرن دا ہمت رکھ دے ہیں، مجنوں بنن دی ہمت رکھ دے ہیں، انہاں واسطے ہے۔ سیدنا غوث الاعظم ایک دن بیٹھے ہیں تے مرید وضو کریندا پہ تے گل ہوندی پئی ہے شیخ احمد رفائی سلسلے دے مشہور بزرگ کہ جو رفائی دے اوتے بڑا عجیب جہا وقت آیا ہوئے ہے کہ لوگ جاندے تویز لکھواویں ہوندا، بڑا مزدار واقعہ ہے تے او تویز لکھ دیندے تے اگر سیاہی مکی ہوے نا تے انگل نال لکھ دیندے، او لوگاں نوں نظر نہیں آندا، آندن جے او کم ہو جاسی، جے کم ہو گیا میرا تویز واپس کر دے ہے تے او بندہ جس ویلے کم ہو جاندا ہے واپس آ جاندا ہے تے او تویز میں اچھا تیرا یہ کام آئی، ہاں میں لکھیا۔ انہاں کہ یہ عجیب نہیں حالت ہے انہاں دی۔ غوث الاعظم نے فرمایا جا شیخ احمد رفائی کول پوچھیں کہ غوث الاعظم تیرے کول پوچھدا ہے کہ عشق کینوں آندا، عشق دا حال کی؟ وہ بندہ گیا یا کہ شیخ احمد رفائی دے کول حاضر ہویا تے آکھیا جی غوث الاعظم دسنی آ لئی ودا پہ آپ پوچھ دے پین اینو آکھ تو حال چیں اج کل عشق کینوں آندا۔ انہوں نے جملہ بولیا جیڑا سٹینڈرڈ بن گیا صوفیاں، انہوں نے آکھیا کہ العشق نارن یحرق ما سوى المحبوب،
عشق کو اگے جیڑی محبوب تو سوا ہر شے نو کھا جاندی، صرف محبوب رہ جاندا ہے۔ میں کو اتنا مٹا کہ تو نہ رہے، میں کو اتنا مٹا کہ تو نہ رہے، تیری ہستی کا رنگ و بو نہ رہے، ہوں میں اتنا کمال پیدا کر کہ ہوں رہے تو نہ رہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ مجنو ہن ویکھو جو تقریر عشق تے کرو نا تے پہلا نا جیڑا ذہن وچ آندا ہے او مجنو دا، حالانکہ ایک مخلوق دا عاشق، لیکن اس حد تک اس عشق نو نبھایا کہ نہ اسے دم دے۔ مجنو گیا لیلا دے دروازے تے جا کے دروازہ کھٹکھٹایا، اس پوچھیا کہ من علی الباب، دروازے تے کون ہے؟ ایسا کیا انا، اس نے کہ میں تو سنے تو مجنو ہے، میں لئی ہوتے کون ہے دروازے تے؟ میں آخیا تیرا عشق کچے ہے، چلا گیا۔ سال بعد دوبارہ آیا، دوبارہ دروازہ کھٹکھٹایا، پوچھا من علی الباب، کون ہے دروازے تے؟ آخیا انتا، تو ہے، انتی، تو ہے دروازے تے۔ آخیا ہاں ہن عشق دی پہلی منزل تینوں لب گئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ دیکھو عشق کرنا سیکھنا ہے تو مجنو کو سیکھو، حالانکہ مخلوق دا عشق ہے، عشق حقیقی نہیں ہے اس معنی دے وچ، لیکن جذبہ تے عشق دا ہکو ہے نا۔ کیا عشق ہے؟ کیا ہے امرو علی الدیار جدار لیلا اقبل ذل جدارا او ذل جدارا وما حب الدیار شغفنا قلبی ولکن حب من سکن الدیار۔ آندھا ہے میں طواف کرینا اطوفو علی الدیار جدار لیلا، میں اندے گھر دی دیواراں دے طواف کرینا، کدی ایس دروازے نو جا کے چمنا، کدی ایس اٹ نو جا کے چمنا۔ آندھے تانوں کی لگدا ہے میں کملا ہاں کہ پتھر تے لکڑ چمدا پیا، او میں انہاں نو اس بارو چمدا پیا کیونکہ انہاں نو نسبت لیلا دے گھر ہونا۔ اللہ عشق لیلا وچ میری حالت تباہ، مسل حق میں غیر پر تیری نگاہ، کیا اسی کو کہتے ہیں راز و نیاز، بس نمازی بیٹھ جا میں نے دیکھ لی تیری نماز۔ نعرہ حیدری۔ نا ساڈے یہ عشاقان رسول کول تا مجنو چنگا ہے، آج کلمہ گو دی کلمہ گو نال نفرت ہے۔ کیڑا عشق؟ اے لیلا دے عشق دی وجہ تو لکڑ نو بھی چمدا پیا، پتھر نو بھی چمدا پیا۔ تو رسول دے کلمے پڑھن دی وجہ تو دوے امتی نو چم نہیں سکدا۔ عشق دا دعویٰ بہت آسان ہے، انہوں نبھاونا بڑا اوکھا ہے۔ ایا مجنون دے بارے چمدا ہے کہ را المجنون فی البیداء قلبا فمد لہو من الاحسان زیلن۔ کسی نے ویکھیا کہ صحرا دے وچ مجنون ودا ہے، بیٹھا ہویا ہے تے اس اپنی گود دے وچ ایک کتے نو بوایا۔ رع المجنون فی البیداء قلبا فمد له من الاحسان ذیلا فلموه علی ما کان منه وقالوا له من حت القلب نیلا۔ کسی نے آکھیا شرم کر، تو اشرف المخلوقات ہیں، کتے نو جھولی وچ پوا کے اودے پیر گھٹدا پے ہیں، او تو پاگل تے نہیں ہے؟ او دا کیا فداء الملامتا ان عینی راتہ مرتا فی حی لیلا۔ او دا کیا مولوی اپنے الزام اپنے کول رکھ، اس کتے نو کل رات میں لیلا دی گلی وچ ٹردا ہویا ویکھیا ہے، تاں پیر کہندے میں ملدا پیا ہاں کہ ایندے وچ لیلا دی گلی دے ریت دے ذرے لگے ہوئے، انہاں نو مل مل کے اپنے منہ دا غازہ بنائندا پیا۔ اے ہے عشق، اے ہے عشق۔ تے اے عشق آسان نہیں۔ او بارے شاندے ہیں نا بڑا عشق عشق تو کرنا ہے، کدی عشق دا گنجل کھول تا صحیح، بڑا عشق عشق تو کرنا ہے، او کدی عشق دا گنجل کھول تے صحیح، تینو مٹی وچ نہ رول دے وے، دو پیار دے بول بول تا صحیح۔
سکھ گھٹ تے درد ہزار ملن کدی عشق نو تکڑی تول تسئی او تیری ہسدی اکھ بھی بھج جاوے کدی سانو اندروں پھرول تسئی وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کتنا نقصان ہے عشق دے کنڈا پیر لگ جاوے ہائے ہائے کرنے تے اسی عاشق آئیں دودھ پی مانا رومی نے ایک حکایت لکھی ہے کہ خبر آئی کہ لیلا بیمار ہو گئی مجنون نو پتہ لگیا تے بھجدا بھجدا لیلا دے شہر چ آ گیا تے پوچھن لگیا لوگاں کول کہ لیلا دا گھر کتھے ہے لوگاں آکھیا بھائی چنگا مجنوں ہے تینوں میں کی نہیں اندی معشوق دے کچے دی سنگدے اپڑ گیا لیلا دے گھر دے نال اون دی ہمسائیگی دے وچ ایک مسجد آئی رمضان دا مہینہ آئی اوتھے اعتکاف بہ گیا اون چالو آئی نمازاں تو روزیاں تو ہر شے تو لیکن ہن معشوق دی تڑپ ایسی ہوئی کہ جا کے اودا کہ جی میں اعتکاف پڑھنا ہے مسجد دے وچ اوتھے گیا تا لائن لگی ہوئی ہے اودا کہ اے کون ہے انہاں کہ پوچھیا تو کون ہے اودا کہ میں بھی مجنون ہوں پوچھا تو کون ہے اس آگے میں بھی مجنون ہاں کوئی 100-150 مجنون بیٹھا اٹھے اس آگے کینے مجنون اس آگے لیلا دے مجنون حیران رہ گیا خیر وہ بھی اعتکاف بہ گیا انہاں دے نال ہن او ویکھے کہ افطاری دے ویلے روز زردے تے پلا تے بوٹیاں لیلا دے گھروں پک پک کے آویں اس پوچھیا لیلا دی نوکر کول بھی یہ لیلا کیوں پکا کے بھیجندی ہو دا کیا اے وہ لوگ ہیں جڑے لیلا دے عشق دے وچ دنیا نو تیاگ گئے ہن لیلا دے دل وچ انہاں دی محبت ہے کہ میری وجہ تو نکمے ہو گئے عشق نے نکما کر دیا غالب ورنہ آج بھی ہم بھی تھے کام کے انہوں بڑا دل ہوندا خراب ہوندا ہے سردار دی بیٹی ہے وہ روز دیگاں چڑھیندی ہے 10-12 انہاں نو حلوے مانڈے پلا زردے روز کھوائندی ہے کئی سال ہو گئے میں بیٹھے ہن وہ بھی بہ گیا نال ہن بیماری ودی گئی لیلا دی ودی گئی آخر 27ویں دی رات آ گئی پتہ لگیا کوئی یونان تو کوئی حکیم آئے ہوئے اس حکیم نو بلایا گیا سارے مجنون روندے بھی ہیں حلوے بھی کھاندے روز پلا بھی کھاندے دعاواں بھی کرندے تے روندے بھی ہیں ہائے لیلا نو کچھ نہ ہو ہن حکیم یونان دا آیا 7ویں دی رات انہوں نے آکھیا نبض بھی کھائی او دا کہ جی علاج تے ہے پر علاج یہ ہے کہ مینوں روز خون دی ایک بوتل چاہیے تے امید ہے 5-6 بوتلاں تائیں عید تائیں ٹھیک ہو جائے ہن اعلان کیتا مولانا صاحب نے کہ جی او لیلا جیڑی سانو کئی سالاں تو زردے پلا بوٹیاں کھوائندی پئی ہے حکیم نے آکھیا اونوں روز خون دی بوتل دی لوڑ ہے اے سنیا مسجد ویلی ہو گئی مولوی بھی گیا کلا مجنون رہ گیا کسی کوئی بہانہ کیتا کسا کہ میرے بال مینوں یاد کرے دے پے او کہ آندا میری ہٹی رلدی پئی ہے بڑے بہانے انہاں کیتے سارے نس گئے اے رہ گیا حکیم آیا اس ویلے انجیکشن تو ہوندے کوئی نہ ہے او اس طرح دے بلیڈ دے نال کٹ کے تے خون لیندے انہاں کہ چلو بھائی کدے گئے مجنون او کہ کوئی نہیں میں ہی رہ گیا او کہ چل پتر تو ہی خون دے او کہ جی لے لو بوتل خون دی لے لے اگلے دن پھر ہی ہویا 3 دن پھر ہویا 4تھے دن 5-6 دن عید دا دن آیا لیلا صحت یاب ہو گئی ہن لیلا نے اعلان کروایا مسجد دے وچ کہ اپنی صحت یابی دی خوشی دے وچ عید تے میں 7 پکواناں دا کھانا کھواؤں گا سارے عاشق واپس آ گئے اے حقائق ہیں بڑے سبق واسطے ہوندیاں سارے عاشق واپس آ گئے تھے لیلا نے اعلان کیتا کہ آج میں اپنے ہاتھ نال ونڈے ساں بڑے بڑے تھال بڑے بڑے کشکول لے کے سارے عاشق لیلا دے آ گئے مجنوں بھی نکی جئی رکابی اپنی لے کے لائن وچ لگ گیا پہلا آیا لیلا نے ویکھیا کنیز نے آکھیا کان وچ اے بھگوڑا
آج کل تو سیاست دے وچ بھگوڑے دی ٹرم ہے نا انہاں کہ بھگوڑا ہی اے نس گیا ہی او کہ اس اے کیتا جو اس نے کیتا مینوں کی اوتے مولانا آندے اے تیرا رب ہی لیلا دی شکل ہے نہیں بھی مندہ نہ کوئی انہوں اوندی بھی تھالیاں جھولیاں بھر بھر کے انہوں اس نے چنگے 2-4 چمچے ڈوگے مار کے گوشت چنگا تے زردہ چنگا تے کھیر دی انہوں رکابی بھر کے دے دی اگلا آیا کنیز نے پھر رکھیا اے بھی بھجن آلے جی خون دے من دی واری آئی 3 سال تو کھاندہ پہ جس ویلے خون دی واری آئی نس گیا اس نے کوئی گل نہیں سارے انہوں بھر بھر کے دے دے رہی حتیٰ کہ مجنوں بھی آ گیا اپنا مٹی دا پیالہ لے لیلا نے انہوں ویکھیا کنیز نے آکھیا اے او ہے جڑا خون دے منا لے باقی سارے دودھ پی منا لے ہیں ہن سارے دے او برتن بھر بھر کے لیلا دیندی پئی آئی او مجنوں نے بھی امید دے نال جس ویلے اپنی مٹی دی پیالی سامنے کیتی لیلا نے ہاتھ ماریا تے اوندا پیالہ ٹوٹ گیا کشکول توڑ دیتا ہو مجنوں بیٹھا اس نے کرچیاں چائیاں تے چم کے تے نچن لگ گیا اللہ اللہ ہن جیڑا باقی 100-150 مجنوں آئی اوے انہوں نے آخیا کملیا بھرے بازار تے لیلا تیری بےزتی کر دیتی سانو ساریاں نو اس نے بھر بھر کے کھانے دیتے تیری واری آئی تو اس نے تیرا کشکول ہی توڑ دیتا نچن دی کی وجہ خوش ہون دی کی وجہ پر وہ اتنا گم آئی اپنے نچن انہوں ہوش ہی کوئی نہ آئی جس ویلے ہوش آیا اس نے جواب دیتا اس نے کیا 100 دے قریب مجنوں کھائے نا اس کسی ہور دا پیالہ بھی توڑے واہ کیا بات ہے کسی اور دا بھی ہائے ہائے اے عشق بڑی خالص چیز بڑی خالص چیز حضرت موسیٰ نو حکم دیتا اللہ نے کہ فلاں وسطی جا کیا چیز ہے عشق وسطی گئے تے پوچھیا کہ بھی اللہ نے میں نے اتھے بھیجے ہے اتھے کوئی خاص بندہ رہندا ہے انہاں کے غار ہے پہاڑی دے اوپر اتھے ایک بابا رہندا ہے 70 سال تو عبادت کریندا نہ کسی نال بولیندا ہے ہر ویلے رب دی یاد وچ گم رہندا ہے حضرت موسیٰ نو سمجھ آئی کہ اللہ مینوں اپنے اس ولی نال ملاونا توڑ کے گئے بیٹھا آئی وہ عبادت دے وچ 80-85 سال دی عمر ہے 70 سال تو عبادت کردا پیا سلام کیتا اس نے جواب دیتا گل کرنے دی کوشش کی اس آکھیا میری عبادت دے وچ مداخلت مہربانی میری عبادت خراب ہے جیڑا بھی کرنا ہی نہ او پانی پہ آئی تے او روٹی پہ کھا کے تے جا جبرائیل امین اٹھے موسیٰ اللہ آندہ ہے کہ اس بندے کو پوچھو کی کریں دا موسیٰ نے پوچھا اللہ پوچھ دے کی کریں دا اسے کہ 70 سال دی اللہ دی عبادت کرے بات جبرائیل نے آکھیا کہ موسیٰ نو دس دیو اللہ آندہ ہے اسی اندی 70 سال دی عبادت رد کر دے ایک لمحہ بھی اندی عبادت دا اسی قبول نہیں کی تے اسی ایندا نام مردوداں دی لسٹ ہے مردوداں دی اللہ کو 2 کتاباں ہیں ایک مقبولاں دی کتاب ایک مردوداں دی کتاب اسی ایندا نام مردوداں دی کتاب دے وچ پا دتا ہے حضرت موسیٰ دل انہاں دا ٹٹے مینوں کیویں آکھاں رئیس بندہ ہے 85 سال دا 70 سال تو عبادت کردا پیا آخر آکھیا کہ میاں تیرے رب دا پیغام ہے کہ رب آندا ہے اینوں دس دیو کہ اندے 70 سال دی عبادت اساں رد کر دتی اے سنیا تے رویا تے وجہ دے چ آ گیا آخر لگا فز تو کامیاب ہو گیا موسیٰ نے آکھیا ہوئے پاگل تری ہو گئے 70 سال دی محنت رائے گاں چلی گئی خوش کیوں ہونا پہ ہیں اس آکھیا موسیٰ عشق دی گلیں تینوں نہیں سمجھ آمنیاں موسیٰ کیا پھر سمجھا شاید اسے پر رب نے تیرے کول بھیجے ہے فرمایا 70 سال عبادت کیتی رب دی کسے کتاب نہیں میرا نہ آیا
او مینوں غرض نہیں کہ وہ قبول کرے یا رد کرے، میں تو بس اے چاہندا سوں دی کسے کتاب دے وچ نعت آوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، نعرہ حیدری۔ لیکن یہ گل ہر کسی کو نہیں سمجھ آمدی۔ جیڑا نقصان برداشت نہیں کر سکدا، جیڑا زندگی دے وچ آزمائش تے ابتلا نو سمجھ نہیں سکدا، جیڑا سمجھ نہیں سکدا کہ رب اگر مینوں اس امتحان جو گزاردا پیا ہے تا رب دا مقصد کی ہے۔ دیکھو ایک ہے ابتلا، ایک ہے آزمائش، ایک ہے اللہ دا عذاب، ایک ہے امتحان۔ شہاب الدین سہروردی نے بڑی مفصل گفتگو کی ہے کہ مصیبت جس ویلے آندی ہے مینوں کیویں پتہ لگے کہ اے میرے واسطے رب دا عذاب ہے یا رب دی آزمائش ہے۔ کوئی سٹینڈرڈ ہونا چاہیے پتہ کرن واسطے۔ شہاب الدین سہروردی بڑی سونی گل کرتے ہیں، آپ فرمائندے ہیں کہ اگر اس مصیبت تو رب تو دور ہوندا پے تے عذاب ہے، تے اگر اس دکھے چ تینوں رب یاد آندا پیا تے اے آزمائش ہے۔ اینا مطلب ہے رب ہن تینوں ترقیاں دینا چاہندا ہے۔ ایا گل حضور فرمائندے پین، سوال کیتا حضور کول کہ ای الناس اشد بلا، سب کو زیادہ مصیبت کس سے آمدی ہے؟ فرمایا الانبیاء ثم الامثل فالامثل، سب کو زیادہ مصیبتاں نبیاں تے آمدی ہیں، پھر جڑے انہاں دے پیچھے ٹردے ہیں، پھر جڑے انہاں دے پیچھے ٹردے ہیں۔ یبتلی الرجل علی حسب دینہ، سنن دی حدیث ہے، آپ نے فرمایا بندے تے مصیبت اون دے دین دے مطابق آمدی۔ صحیح ترمذی دی صحیح الاسناد حدیث ہے، حسن صحیح حدیث ہے۔ آج مسلماناں نو کسی تے مصیبت آوے نا تے کی آنے ہیں اے رب دا عذاب آ گیا، اکڑدا آئی نا تے ہن ویکھے او تینوں کی پتا کہ عذاب ہے یا آزمائش ہے؟ ہو سکتا ہے رب اس تو گزار کے انہوں ولی بنائندا پیا ہوئے، تو کیوں حسن سو رکھ، تو کیوں سوئے زن رکھیندا پیا مسلمان نال؟ آپ نے فرمایا بندے تے مصیبت ان دے دین دے مطابق آمدی ہے۔ فَإِن كَانَ دِينَهُ صُلْبًا، اگر اس بندے دا دین بڑا مضبوط ہوئے، اشتد بلاؤہ، اتنی ہی وڈی مصیبت ہوندے تے آمدی۔ جتنا دین اچ او وڈا ہے، اسے پاروں جو کربلا دے وچ ہوئے ہے وہ ساڈے کسے نال نہیں ہومنا۔ ان دا دین بڑا سلب والا ہے، بڑا بڑا ہے۔ فرمایا فَإِن كَانَ دِينُهُ صُلْبًا، اگر ان دا دین بہت مضبوط ہے، اشتد بلاؤہ، اتنی ہی بڑی بلا اسی، وَإِن كَانَ فِيهِ دِينِ رِقَّةٌ، کہ اگر ان دا دین کمزور ہے، ابتلیا علی حسب دینہ، اللہ انہوں مصیبت بھی چھوٹی جائی دیندہ ہے کہ تھوڑا جہا ایمان لئی ودا کہ دیں ایویں نہ چلا جاوے۔ فمن یبرح البلاء بالعبد حتی یترکہ یمشی علی الارض ما علیہ خطیہ، آپ نے فرمایا ہو نہیں سکتا کہ مومن تے مصیبت علیحدہ ہو جامن دنیا۔ اللہ ایک مومن تے مصیبتاں دے دین دے مضبوطی دے مطابق پائی رکھدا ہے، حتیٰ کہ اے دن نمدا ہے کہ زمین تے اٹھدا ہے تے اون دے موڈیاں تے ایک گناہ نہیں رہ جاندا، او ولی بن جاندا۔ یعنی سمجھ آئی کہ جے ولایت دا حصول چاہیدا ہے، اگر عشق دے رستے تے چلنا ہے تے پھر ابتلا تے آزمائش جیڑی ہے اے سانو محبوب ہونی چاہیے۔ دودھ پیون والے مجنو بڑے ہیں، خون دیون والے مجنو کوئی ہوندے ہیں۔ اے عشق دی جیڑی داستاناں انہاں نو سننا آسان ہے، انہاں دے وچوں گزرنا بڑا مشکل ہے۔ اسے پر مولانا روم آندین کے نہ ہر دیدارا نہ ہر سینارا رازدانی دہن، نہ ہر دیدارا دیدہ بانی دہن، سوزے غم پروانہ مگسرا نہ دہن۔ واہ مولانا تیری گل نہ تو ہی جانے۔
آندن ہر سینہ اس قابل نہیں ہوتا کہ رب اپنا راز انہوں دے وے، نہ ہی ہر اکھ اس قابل ہوئے کہ اللہ انہوں محبوب بھی کھا دے وے، سوزے غم پروانہ. اے ہن کمال نفاست ہے شاعری دی، کیا خوبصورت لفظ استعمال کرنے پین. پروانہ، پروانہ کینوں آندن بھمبڑ نو، جڑا روشنی دے ارد گرد منڈل آندا ہے، اینو فارسی وچ پروانہ آندن، مطلب ہے پر والا. مگے ساندن مکھی نو. مولانا دین اگر غور کر، مکھی دے پر زیادہ سونے، زیادہ چمکدار ہے، زیادہ ایفیشنٹ ہیں. مکھی دی جو چال ہے زوں زوں زوں، پروانہ تائیں اوور ویٹ مولویاں تے پیرا طرح ایک وزن ذرا زیادہ ہوندا ہی سو ایویں پھڑ پھڑ کریندا کوڑے جے ہوندے پر ہوندے. مولانا دین کی وجہ ہے کہ انہوں پروانہ آندے پئے ہو، انہوں مگے ساندے پئے ہو. اندی وجہ ہے ایندہ محبوب نور ہے، اندہ محبوب گندگی ہے. فرمائندے چھڑ تو کی ہے محبوب چنگا چون. اگر نور تیرا محبوب ہوا تو بھی پروانہ ہو جاسے، اگر غلاظت تیرا محبوب ہو گیا تو بھی مگس ہو جاسے. آسان کام نہیں، لیکن جیڑا اس ابتلاء تے آزمائش تو نبھ جاوے ان دے کل زیادہ قیمتی کائنات کچھ نہیں. حضرت عیسیٰ اپنے حواریاں دے نال، حضرت عیسیٰ دے 12 حواری نال ہیں تے چوٹی دے صحابہ ہیں. حضرت عیسیٰ دے حواری جڑے ہیں قرآن انہاں دی تعریفاں کردا ہے، چوٹی دے صحابی ہیں، کوئی چھوٹے لوگ نہیں. جاندے پہ حضرت عیسیٰ نال ایک بستی تو گزرے، اتنے ویکھے ایک دیوار ڈگی ہوئی ہے. حضرت عیسیٰ نے آکھیا کہ یار ویکھو کوئی بندہ نہ ہوئے ہیٹھ دیوار دے آیا ہویا. وہ جڑے تھوڑی جی انہوں نے ملبہ ہٹایا تے ہیٹھاں سونا تے چاندی دے سکے پہ. وہ جڑے صحابی آئے نہ ایک نے دوئے نے دسیا سونا ہی سونا ہی سونا ہی سونا ہی. وہ سارے پل پہ ہوش ہی نہ رہے حضرت عیسیٰ دا. کنڈ ہو گئی پیر نو تے مال چیندے پین. حضرت عیسیٰ نے پیچھو آواز دیتی ہو صحابہ کی کردے پے ہو؟ فرمایا حضور سونے چاندی ہے. اور فرمایا چھڑو انہوں میں شہر جانا سال بعد اتھائی ملسا ہے. ایڈا وڈا ہیرا لے کے اساں کہ ان دے بدلے دے وچ اے سارے بھی چھڑ دے سو ان دی قیمت دگنی ہو. دل دکھیا حضرت عیسیٰ دا کہ میرے صحابی ہوئے تے دنیا نو اپنا محبوب بنا لمن. سبق سکھامنا مقصود آئی. اسرائیلیات دا واقعہ ہے. آگیا سال بعد اسے ویلے آ جاوے اتھائیں تے ہیرا لے اساں جنے نال دا ہیرا دنیا چ کوئی نہ ہو. چلے گئے حضرت عیسیٰ اتھو ٹورے شہر چ. شہر گیا ایک نکا جہا مکان ہے، بڑا کمال دا واقعہ ہے. نکا جہا مکان کیتا بڈھی نو آکھیا میں تیرا مہمان بن سکدا؟ اتھے کہ بن سکدے ہو پر حالی میں بڈھی ہاں ضعیف ہاں میرے کول کام نہیں ہوندا، میرا پتر گیا ہے مزدوری کر. او واپس اسی نا تے تہاڈی ضیافت کر دے. مہمان تسی ہو بہ جاؤ منجی. بہ گئے. شام دے ویلے اوندا پوتر آیا جوان، او کو کھاون پیون دی چیزاں لئی ودائی. اون دی ماں آکھیا کہ میں نو مہمان ٹھہرایا اینو بھی کھوا تے خود بھی کھا تے مینوں بھی کھوا. وہ کھاندے پین تے حضرت عیسیٰ نے باطنی نظر نال ویکھیا ٹیشن دے وچ نبیاں دی نظر ہی میں ہوندی. جلے کھانا کھونا کھا لے حضرت عیسیٰ انہوں باہر لے گئے. تھوڑا جے انہوں نے کہا چل ذرا ٹریے پھریے. حضرت عیسیٰ نے اس نوجوان کو پوچھا کہ میں تیرے اندر جھاتی ماری ہے. وہ نہ جان دے کون ہے، ماں پتر نہ جان دے اللہ دا نبی ہے. فرمایا میں تیرے اندر جھاتی ماری ہے تو بڑا پریشان ہے. اس نے کہا نہیں کوئی پریشانی نہیں. حضرت عیسیٰ کہا دس مینوں کی روگ لگی ہو، تیرا دل پریشان ہے. پتا کہ میں تینوں دس بھی دیواں تو میرا روگ ہی ہو جائے کہ انہاں کوئی کچھ کر نہیں سکتا. عزیزہ کیا دس تا صحیح ہو سکتا ہے میں تیرا کو مدد کر دے. پتا کہ کی تو مدد کرے سے تو آپ ملنگ جی ہیں، میں مزدور ہوں تو ملنگ جی ہیں، پیر تیری جتی کوئی نہیں. چلو تو پوچھتا پہ دس دینا ہو سکے کہ میں جنگل جانا ہاں تے اتنے پہاڑ ہے ایک تو میں پتھر لے کے امنا. میرا ایک تشت ہے بڑا جہا انہوں تے پتھر چاہ کے امنا ہاں تے شہر چاہ کے وہ میں اساری دا کام جڑے کریندے ہیں انہاں نوں پتھر بچے. مزدور ہاں میں
جنگل تو جا کے پتھر لے آمنا تے بیچنا مستریاں نو ہے میرا کام ہے تے ایک دن میں ایویں پتھر لے کے آمدا پیا سو تے ایک کاروان گزردا پیا ای اون دے ایک پالکی آئی پالکی دے اوتے محمل دے پردے ہیں میں بیٹھا سو ہوا جو چلی تے ایک پردہ ہٹیا تے ایک چہرہ نظر آیا تیرا چہرہ کتنا سہانا لگتا ہے اس کے آگے چاند پرانا لگتا ہے تیرا چہرہ کتنا سہانا لگتا ہے اس کے آگے چاند پرانا لگتا ہے آگ کا کیا ہے پل دو پل میں لگتی ہے بجھتے بجھتے ایک زمانہ لگتا ہے او دا کہ عیسائی ہو جی دل دے وچ عشق دی چنگاری ہو جھلک ویکھ کے ہوئی کہ میں اپنی تغاری اٹھائی سٹی تے کاروان دے پیچھے ٹر پیا او کاروان ہوندا ایک محل دے وچ وڑ گیا اوتھے جا کے پتہ لگیا کہ جیڑا ساڈے شہر دا سلطان ہے اون دی دھی ہے ہن میں مزدور او سلطان دی دھی دا جوڑ ہی کوئی جوڑ ہی نہیں لیکن اے غم اے روگ مینوں کھدی تے تو کی کر سکدی آپ نے فرمایا چل جس پہاڑ پہ جانا ہے نا پتھر رمن مینوں بھی اوتھے بس موج چ آ گئی یہ نبی ولی دی دل چ آ جاوے کہ میں کسے دا کچھ کرنا ہے انہوں تو فرشتے بھی نہیں روک سکتے لے کے گیا پہاڑی تے فرمایا تغاری دے وچ نا چون بڑے بڑے پتھر انہوں نے چاہ کے اپنی تغاری رکھے آکے ایتھے رکھ آپ نے پھوک ماری اور لال یاقوت موتی سونا چاندی بن فرمایا لے کے جا تغاری تے سلطان نو پیش کر آکے ہدیہ تیرے واسطے تے نال تیری چھوئر دا ہاتھ منگدا او دا کیا مراؤ ہے او نہ کہ جڑے ملوک ہوندے نا بادشاہ انہاں دا کوئی دین ایمان نہیں ہوندا انہاں دا محبوب جیڑا ہوندا ہے او میں تیری تغاری وچ رکھ دیتا ہے جا اس ویکھنا ہی نہیں تیرے ہلے او گیا ڈردا سلطان نو آواز دیتی گارڈ آئے ہاں بھائی سلطان نو ملنا ہے انہاں کیا ہیٹھاں بوا دیتا ہن سلطان صاحب آئے او کہ ہاں جی اس نے کپڑا جو چایا تے اس ویکھیا یاقوت تے سونا تے چاندی تے موتی تے جواہر تے درہم اس نے جی دسو اکھاں دیاں نہیں ہو گئی اس نے جی دسو اس نے جی تہاڈی چھوئے والا ہاتھ میں اس ایک باری اتو تو ہیٹھاں بیٹھے دی روح فنا ہو گئی کہ ہن چترول ہوندی پئی ہے سوچیا جا سکتا ہے اگر دو ہور ہی ہو جائے تغاریاں مینوں لے آ دے تے چھوئر دا ہاتھ تینوں مل سکے وہ گیا دوبارہ اپنے پیر کو کہ پیر صاحب وہ تو دو اور منگدا انہاں کہ کیڑا مسئلہ دو تغاریاں لے بھر لا میں تو بھوک ہی مارنی ہے اور دو تغاریاں لئی اس بھوک ماری ہو پھر روے ہو گئے اس جا کے دیتی شادی ہو گئی اس نے محل دے وچ رمنا شروع کر دیتا اون دی ماں بھی تے اس نے آکھیا عیسیٰ نو تو نہیں جا سکدا تیری وجہ تو محل پہنچے اس عیسیٰ نو بھی قید کر لیا اپنے نال محل دے وچ ہن او چند مہینے دے وچ بادشاہ نے ویکھیا یار لڑکا بہت اچھا ہے بڑا نیک اتوار ہے بڑا مخلص ہے غریب ہے لیکن ہن تا مال و دولت بھی آ گیا ایک دن حکیمہ نے دسیا انہوں کہ تیرا ٹائم تھوڑا رہ گیا اور صبح سوار نو بلایا اپنا تاج لایا تے دے سر تے رکھ آکھیا میری چھوئر بھی تیری محل بھی تیرا میرا خزانہ بھی تیرا تے میرا تخت بھی تیرا میں انج مرواں اللہ کرے نا آخری دور دے وچ تو جان تے تیرا کم جانے ہن تا 14 طبق روشن ہو گئے صبح اٹھے حضرت عیسیٰ نے کہ میاں میرا کام ہو گیا تیرا محبوب میں تینوں ملا دیتا تینوں محل چاہیے تینوں عورت چاہیے تینوں میں ملا دیتی ہن مینوں چھٹی دے میں اپنے محبوب کول جاؤں اس آ گیا کی گل کریندا پے ہیں ایندے کول بڑا محبوب کیڑا ہو سی ایڈی سونی عورت ایڈی کنیزاں اے تخت اے تاج اے ہیرے جواہر اے نوکر چاکر اے لونڈیاں ایندے کول بڑی شے بھی کائنات وچ ہے محبوب بناون جوگی فرمایا تے کچھ ہی نہیں
اس نے کیا عیسیٰ تیری دولت کی ہے، تیرا محبوب کون ہے؟ فرمایا میری دولت اس محبوب دا عشق ہے کہ میرا محبوب رب العالمین ہے، اے ساری چیزاں کچھ ہی نہیں ہوتے سامنے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، فیضان سید محمد ظفر شاہ قادری آپ میں جاری رہے گا، فیضان سید محمد ظفر شاہ صاحب قادری جاری رہے گا۔ نعرہ تکبیر، سرکار کی آمد، منٹھار کی آمد، مکی کی آمد، نعرہ حیدری۔ جس ویلے اس ویکھیا تے یکدم اون دے دل دے وچ ہیبت تاری ہوئی۔ ہیبت ایک لمحے دے وچ تاری ہوندی ہے۔ صوفیاء دی کتاب وچ ایک واقعہ ہے کہ ایک نوجوان کوفے دے وچ ایک عورت تے عاشق ہو گیا، حضرت علی دے زمانے۔ کسے نو انہوں آکھیا کہ تیری معشوق آج کھڑکی دے وچ آمنی، اپنے گھر دی کھڑکی دے وچ آمنی، برف باری ہوئی آئی۔ او جا کے ایک کرسی موڑا رکھ کے ان دی کھڑکی دے سامنے اتری منزل دے وچ کھڑکی آئی، اتھے جا کے شام نو بہ گیا، چراغ جلدا پہ آئی تے ان دی جیڑی معشوق آئی ہو چلدی پئی آئی کمرے دے وچ، ہن ٹک ٹکی لا کے ویکھن لگ گئے کس ویلے کھڑکی ہے چمڑی، کس ویلے کھڑکی ہے چمڑی۔ اتنی سردی آئی ان دے ہونٹ کالے ہونا شروع ہو گئے، ان دی اکھاں دا پانی خشک ہونا شروع ہو گیا، ان دے جوڑ جسم دے جڑنے شروع ہو گئے، انہوں پتہ ہی نہ لگے۔ ایک باری عشاء دے ویلے اس نے جھلک بھی کھائی،